الحمد لله الذي خلق الإنسان علمه البيان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما
باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے کے خطبے وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت کے متعلق کچھ معروضات تہاڈے گوش گزار کیتیاں گئیاں۔ اللہ جل جلالہ نے انسانیت دی راہبری رہنمائی اور ہدایت واسطے انسانی جماعت وچوں ایک سلسلہ انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دا شروع فرمایا۔ ہر پیغمبر مصطفیٰ ہوندا، مجتبی ہوندا، مرتضی ہوندا، مقرب خدا ہوندا۔ لیکن انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے درمیان بھی درجات دے لحاظ نال فرق مراتب۔ خود پروردگار عالم نے کلام مقدس وچ ارشاد فرمایا، تلک الرسل فضلنا بعضهم على بعض۔ اے رسول فضلنا بعضهم على بعض، اللہ پاک ارشاد فرمیندن اساں بعض نو بعض تے فضیلت عطا فرمائی۔ پھر خود قرآن اس دی تشریح کریندا، منہم من کلم اللہ ورفع بعضهم درجات وآتینا عیسی ابن مریم البینات وأیدناہ بروح القدس۔
انہاں رسولاں وچوں منہم من کلم اللہ، اے اس پیغمبر دی فضیلت بیان کیتی کہ باقی انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے نال جدوں بھی پروردگار عالم نے اپنی گفتگو فرمائی تا او باباستہ جبریل امین گفتگو فرمائی۔ حضرت جبریل امین علیہ السلام اللہ کو لو پیغام گھیندن تے وقت اللہ دے نبیاں نو آ کے اللہ دا پیغام دین۔ پر انہاں وچوں ایک پیغمبر نو اے فضیلت عطا فرمائی کہ اس پیغمبر دے نال اللہ پاک نے بغیر جبریل امین دے واسطے دے براہ راست کلام فرمایا۔ منہم من کلم اللہ، او پیغمبر کوہ طور تے کھلوتن اور رات دا سفر کر رہے ہیں، انہاں دے نال انہاں دی اہلیہ زوجہ محترمہ نال تے رات دی تاریکی چ او سفر کر رہے ہیں، مدین تو آ رہے ہیں اور مصر والے پاسے بہندے پے، رات دا گھپ اندھیرا، سردی بھی ہے۔ اللہ دی شان کہ او اللہ دا سچا نبی اپنے شہر دا رستہ بھول گیا۔ تے جیڑا بھول ونجے او عالم الغیب نہیں۔ تو ہمیں بھی پتہ ہو سی آدم علیہ السلام دے بارے بھی کہ فرمایا نسیا آدم، آدم علیہ السلام بھی کہ ہو گئے بھول گئے۔ خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم نماز پڑھائیے، 4 رکعتی نماز تے آپ نے پڑھائیاں 2 رکعت، سلام پھیریا، طول اٹھا کے دو بابا جی کو اندر پڑھائے، سلام پھیرے آنا، لوگ باہر نکلن لگے نا، جیڑے وچ آئے نا منافق آکھن لگے مزے بن گئے، نماز کتنی رکعتاں تھی گئی، 2 مزے بن گئے۔ اے اسڈا بھی رواج ہے نا تراویح والا، جیڑا امام کدے 10 منٹ اتے چلائے تا اسی بھی آکھنے ہیں کو نہیں بھائی بہوں کھڈا بانا بنیاں کدیں اس پاسے بن کے پڑھاں جیڑا امام شٹک تے پٹک کریں دا، نہ امام پتہ ہونا، نہ مقتدیاں پتہ ہوندا، نہ رکوع سدھا، نہ سجدہ سدھا، نہ قرات سدھی، تے وقت باہر نکل کے دوئے دھاڑے ملدیاں ہکی دوئیاں سنا بھائی تراویحاں چ کتنا ٹائم لیندے ہو، اکھے اساڑا امام تا بھائی کو پونا گھنٹہ تے گھنٹہ سوا گھنٹہ گھن وینا، اکھے مزے اسڈے نے 20 منٹ چ مڑانے گھر۔ او آکھن لگے مزے بن گئے نے، نماز کتنی رکعتاں تھی گئی،
چار دیاں دو تھی گئیاں مزے بن گئے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم اتھو اٹھڑے مسجد نبی شریف او جڑا ہے کھجور دا خشک تنا آئی جس نال آپ کدے کدے کھلو کے خطبہ دیندے ہوندے تے بات ایک عورت آئی اس ممبر بنوا دیتا تے آپ ممبر تے بات خطبہ دیندے ہوندے تے او کھجور دا تنا خشک کہے جاڑے رومن لگ پیا. خشک لکڑی رومن تے انج روئی نا جنج نکا بچہ دودھ واسطے روندا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم اٹھڑ کے گئے بات اساں ونج کے معانقہ کیتا جفا پایا تے بات اس نو اے جن بچے نو بندہ تھپکیاں دیندا پلے پلے تھپکیاں دیندے رہے جنجے بچہ گسکدا ہولے ہولے چپ کر ویندا او انجان درخت جڑا کھجور دا خشک تنا آئی نا او بھی بات ہولے ہولے گسکدا چپ کر گیا. آپ صلی اللہ علیہ وسلم اس نو کٹوا کے اتھیں دفن کروا دیتا ہے. آپ اس دے کول تشریف لے گئے تے ون کے اس نال ٹیک لائی تے کھلو رہے. قربان ونجا صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تو کہ انہاں میرے نبی دی ایک ایک ادا بھی امت تک پہنچائی. ان یقین کر گنو کسے پیغمبر دی زندگی اس طرح محفوظ امت تک نہیں جس طرح حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دی ایک ایک ساعت لمحہ گھڑی آپ صلی اللہ علیہ وسلم دی امت تک محفوظ آئی. صحابی آدھا شبک بین اصحابہ روایت بھی نقل کریندا تے نال او حالت بھی دسیندا پیا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنا رخسار مبارک انج لایا تے شبک بین اصحابہ آپ دیاں انگلیاں وچ پائیاں تے بڑی حیرانگی نال کھلوتن اتنے وچ او لمبے ہتھاں لا ذوالیدین محبت نال حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس صحابی نو آدے ذوالیدین اس دے ہاتھ بڑے لمبے آئے. لمبے ہتھاں لا صحابی آیا تے آ کے آدھا یا رسول اللہ اقصرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز گھٹ گئی یا جناب بھول گئے ہو. یہ آکھن والا صحابی یا وہابی اقصرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ بھی نہیں تھیا نہ نماز گھٹی تے نہ میں بھولا. وہ صحابی آکھن لگا قد کانا بعض ذالک یا رسول اللہ کچھ نہ کچھ تھی گیا نے یا نماز گھٹی تے یا تسی بھول گئے ہو. ہن باقی لوگ حضرت ابو بکر دی ہستی موجود ہے حضرت عمر دی ہستی موجود ہے لیکن کسی جرت نہیں کہ گل کر اتنا روب تے جلال ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فہابا یکلما لوگ ڈر دے پہ کیڑا گل کرے. آپ نے پوچھا صلی اللہ علیہ وسلم نے کیا ابو بکر عمر ایمن جی یا رسول اللہ اصدق ذوالیدین ماں دسو ای جڑا لمیا ہتھا لا کے میں نال گل پہ کریندا ای سچ پہ آدا. اے اوہ بندہ پوچھنا نا جڑا عالم الغیب ہوئے کہ خیال میں انہاں آکھے یا رسول اللہ آنکھ دا شودہ سچ پہ دو ہی رکعتاں پڑھیاں آپ آئے وہ 2 رکعتاں پڑھائیاں تے فرمایا میں بھی انسان ہاں جن جے تسی بشر ہو میں بھی بشر ہاں
انسا کما تنسونا، جن تسی بھول بیندے ہو میں بھی انجان، تے جڑا بھول ونجے او عالم الغیب نہیں ہوندا۔ ای صفت بھی ایک اللہ دی ہے، لا یذل ربی ولا ینسا، اے اس دی صفت ہے۔ او بے ایمان جڑے لوگ آدن اللہ نو بدا ہو گیا، فلانے نو نبی بناونا ہائی تے بھول گیا تے فلانے نو نبی بنا دیتا، الا یاذ باللہ لا یاذ باللہ، لا یذل ربی ولا ینسا، ایک کا اس دی صفت ہے کہ اللہ بھولن تو۔ پر عرض اے کرنا چاہتا ہوں، او پیغمبر بیندا پیا تے گھر دا رستہ بھول گیا، اس پاسے تکا تور والے پاسے اگ دسدی پئی، اپنے گھر والے نو آدا ام کسو انی آنست نارا، کھلوو اتھے ہی کھلوو میرے پیچھے نہ آئے، انی آنست نارا، آنست دا میں نا اب سر تو نارا، میں اگ ویکھدا پیا، میں ویندا اتھے، آخر اگ جے بلدی پئی تا کوئی بالن آلا بھی تا ہو سی نا، اور بغیر بالے تا اگ، اتھے ہر شے کھٹے ٹیٹ پئی وک دیئے، جن جے کوئی آکھی ویندا لوگ آمنا وصدقنا کیتی ویندے، فلانا آکھے مسلح بھجائی ویندا یا کہ وہاں من کدا جی بابور یا کہ دریائے تے سمندر تے مسلح ڈا کے نمازاں پہ پڑھ دے آئے، مت لوگ آدھے سبحان اللہ جی کمال ہے جی، بڑیاں کرماتا تے بڑیاں کرماتا انہوں نے دیا۔ اللہ دا پیغمبر گیا، اتھے جے گیا تا آگ شگ تا ای کوئی نہیں، ایک درخت تے اس تے اللہ دی تجلیات نازل پیاں ہوندیاں، او اللہ دا پیغمبر نیڑے ویندا او پچھائیں لگی ویندی، پیغمبر پچھائیں ہٹدا تو او اگائیں لگی آندی، اس سے حال ایوے اللہ پاک نے بغیر جبریل امین دے واسطے تو گل کیتی، موسیٰ اگ وگ کوئی نہیں آ، انی انا ربک فاخلعن علیک انک بالواد المقدس طوی، اے اگ شگ کوئی نہیں آ، میں تیرا رب ہاں موسیٰ، بغیر جبریل امین دے واسطے دے اللہ گلاں پہ کرے، منہم من کلم اللہ، فرمایا بعض انہاں وچ اوون جنہاں نال اللہ برائے راست کلام کیتا بغیر واسطہ جبریل دے، اگو فرمایا وآتینا عیسی ابن مریم البینات، اساں عیسیٰ بیٹے مریم نو بھی بڑیاں کھلیاں نشانیاں دتیاں، ایدناہ بروح القدس، حضرت عیسیٰ علیہ السلام جتھے تبلیغ واسطے ویندن حضرت جبریل امین نال نال ہوندن، ساری زندگی دے سفر وچ حضرت عیسیٰ علیہ السلام دے نال رہندے حضرت جبریل امین علیہ السلام، ورفع بعضهم درجات، فرماسا مت درجہ بلند کر دیتا باز دا، بدھایا بلند کیتا درجہ انہاں وچوں باز دا، اس دے متعلق مفسرین اکرام اللہ انہاں دیاں قبراں منور فرمائے، وہ ارشاد فرمیندن اس تو مراد نبی کریم صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے انہاں انبیاء کرام علیہم السلام نو درجیاں دے لحاظ نال مرتبیاں دے لحاظ نال انہاں چ اللہ پاک نے فرق رکھا تے ساریاں انبیاء نو فضیلتاں دتیاں، پر اللہ نے اپنے آخری پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سب تو بلند و بالا بنایا، اللہ دے پیغمبر دے فضائل خصائل شمائل عادات اطوار درجے مقام بلندی رفعت منصب
سب انبیاء تو آلہ ہے، ہر لحاظ نال آلہ ہے، انہاں جڑیاں خصوصی فضیلتاں اللہ پاک نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائیاں، انہاں فضیلتاں وچوں ایک میرے نبی دی فضیلت ایوے، باقی سارے نبی من تے میرا نبی خاتم النبیین صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اس آیت دا پس منظر ایوے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے جس کا نام ہے حضرت زید رضی اللہ تعالی۔ فلما قضا زید منہا وطرا زوجناکہا، اے اوہ زید غلامی دی زندگی بیچارہ اتھو لوگاں اغوا کر کے منڈی چ ویچا، آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر، والد پچھو ڈھونڈا ودا ہے، بل او چلدا چلدا اتھے بھی آیا، بل او پیسے دیون لگا۔ اللہ دے پیغمبر نے فرمایا کوئی نہ، پیسیاں دی گل کوئی نہیں، سونے تے چاندی دی گل کوئی نہیں، گل زید دیے، اگر تواڈے نال ونجنا چاہندا تا میری طرفوں اجازت ہے، جے اتھے رمنا چاہندا تا اس دی اپنی مرضی ہے۔ حضرت زید دے والد نے آکھیا چل پترا بنیا، میں تن لین واسطے آیا۔ انہاں آکھیا ابا جی میرے دل دی حسرت تے میرے دل دی تمنا تے میرے دل دی آرزو ہے کہ زید دے جسم دے وچوں روح جے نکلے تا اللہ دے نبی دے قدماں وچ نکل ونجے۔ والد چلا گیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت زید دی انگلی چا نپی تے حرم دے اندر گھنائے، بیت اللہ دے وچ مطاف وچ گھنائے، اتھے قریشی تے باقی لوگ بھی بیٹھے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل تک اس نو تساں زید بن حارثہ آکھ دے ہو، اج تو بعد اس نو آکھیا کرو اے زید بن حارثہ نہیں، زید بن محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا ہن اس دے اس والد دے نال نہیں، میرے نام دے نال اس نو پکاریا ونجے زید بن محمد صلی اللہ علیہ وسلم۔ بل اللہ دے پیغمبر نے پتر جے بنایا تبت پیو پتراں دی شادی کریندا ہوندا، بل حضرت زید رضی اللہ تعالی عنہ دی شادی واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پرائیں پرائیں دیکھا، پر آپ نے فرمایا چلو میں اس دا نکاح اپنی سکی پھپھی دی دھیو نال، ہاں جی اس نال حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے نال کرا دیندا۔ انہاں دے بھرا دیں پیغام متا، انہاں آکھیا جی ویکھو ذرا ویکھو ویکھو اے قریشیاں دی عورت تے او تا غلام ہے، لیکن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اے رشتہ پسند فرما لیا۔ انہاں جے جس علاقوں کو تھوڑی جی نا کیتی، اللہ پاک نے قرآن اتاریا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ اللہ پاک نے فرمایا کسے مومن تے مومنہ عورت نو اے اختیار کوئی نہیں، اللہ تے اللہ دے رسول جے فیصلہ چا کرن تے باتو اپنی مرضی کریں دے وطن نہیں نہیں نہیں، انجے کرنا پوسیبل رشتہ ہو گیا حضرت زینب دے نال، حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دا، لیکن اللہ دی شان اے نبھا نہیں پیا تھیندا۔ حضرت زید وت وت آمدن حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے کول، اللہ دے پیغمبر میں طلاق دیونا چاہندا، آپ فرمائندے یار صبر کر صبر کر، اللہ کرے سی نبھا تھی ویسی، لیکن
یہ فیصلے کتے ہوندے نبھا نہ ہویا کئی توجہ نے بتویز لکھ دے وا نو نہیں ٹکدی بس مولی ایٹھ دن ہار روپیہ 1000 ٹکرار میں لکھ دینا مولانا حسین علی رحمت اللہ علیہ کو ایک بندہ انجان آیا میں دی نو نہیں ٹکنی کو تویز لکھ دے وا حضرت رحمت اللہ علیہ نے فرمایا ہر چہ کو ند اللہ کو ند حسین علی چہ کو ند ہر چہ کو ند اللہ کو ند حسین علی چہ کو ند جو کچھ بھی کریندا کون کریندا بسیندا بھی ہوا کسے ہور دے بس وچ تے او نہ وسائے تا حسین علی کے کر سکدا اسی تا نہ دے نا بابا ہی تا گن تے او کجائی تے لگ سی کے او گیندا ودا آئی نا تے شودا گینیا 2 سالاں تو بعد آیا مولوی صاحب فائدہ کوئی نہیں تھی کہ فائدہ تھیندا تھا او وقت آیا مہینے تو بعد حضرت کوئی فائدہ نہیں اکھیا تھیندا پیا او وقت آیا مہینے 2 گزرے حضرت ککھ بھی نہیں اکھے اللہ دی قسم فائدہ تھیندا پیا اس آکھا حضرت کوئی نہیں پہ تھیندا انہاں آکھیا تو دھاں نہیں ماں تا تھیندا پیا گل اتھیں ٹوری پئی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ آخر ہن مسئلہ بن گیا مکے دے اندر مشہور ہے کہ زید بن محمد صلی اللہ علیہ وسلم تے انہاں دے وچ ایک رسم موجود ہے رواج موجود ہے جن جے سکے پتر دی جڑی بیوی ہوندی ہے جس نو آکھدیاں بہو آدن اردو بولی وچ اس نو دے نال پتر مر بھی بنجے تا سورے دا نکاح حرام ہے نہیں ہو سکتا اس دے نال نکاح نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دل مبارک آندا ہے زینب دی دل جوئی واسطے پھپھی زاد بہنے پہلے میں ہی نکاح کروایا ہن انج کراں اس دی دل جوئی واسطے میں ایک طریقہ کر سکدا اس دا دل رکھن واسطے کہ میں بذات خود اس نال نکاح کراں تے زینب ام المومنین بن منجے تا اس دی دل جوئی ہو سکدی ہے لیکن آپ صلی اللہ علیہ وسلم آدن مکے وچ طوفان بدتمیزی اٹھ ویسی لوگ آکسن ویکھو جی ویکھو پتر دی بیوی دے نال نکاح کیتی کھلوتا تے انہاں دے نزدیک منہ بولا بیٹا بھی انجان ایا جن حقیقی بیٹا ہوندا جن دے حقیقی بیٹے دی بیوی نال نکاح سورے دا جائز نہیں ہوندا سسر دا انجے انہاں دے منہ بولے پتر دی بیوی نال بھی نکاح جائز کوئی نہیں میں کریندا تا مکے تا طوفان بدتمیزی کھڑا ہو ویسی ہر پاسو ہائے ہائے دیاں ہاواں نکلنیاں شروع تھی ویسن ہاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دل مبارک آندا پر آدن کرساں کے اے تا بہوں بڑا کم بن ویسی پر میرے اللہ دی مرضی وے میں اے رسم تروامنی تے تڑوامنی بھی اپنے نبی دے ہتھ ہوئے کیوں رسمہ توڑنیاں سوکھا کم رسمہ توڑنیاں سوکھا کم نہیں تا تجربہ کر کے ویکھو چنگے بھلے حاجی صاحب چنگے بھلے نمازی صاحب چنگے بھلے دیندار کدیں شادی دا موقع غمی دا موقع آ ونجے تب اتھے وقت او گھر ویندا دا ہنج نہیں کرنا اونا دیاں بار نکل انجان تھی سیا حاجی اور کولو رسم نہیں پئی ترٹ دی او رواج نہیں پیا ترٹدا فوت کی تھی گئی تا تیجا پکدا پیا حاجی صاحب کولو او رکیندا جی
رسم نہیں پئی ٹوٹ دیے بت جمعرات پئی پک دیے بت 7 جمعراتاں پیاں پک دیاں بت 10واں بت 40واں پیا بندا ہے بت برسیاں منائی جا رہی ہیں ہاں جی حاجی اور شودے تکیندے رہ ویندن پر رسم تروڑن دی ہمت جی چلو انہاں حاجی اوراں چھڑاں تسی بہت سارے بھرا بیٹھے ہو کہ خیال نے تروڑ بھی سو بڑا اوکھا کام رسم تروڑنی چل کوئی پھوڑی والی نہیں پئی تروڑنی تسی کے تروڑے سو چنگے میں ویکھے نہیں پئی تروڑنی ہے بھی کوئی نہیں شریعت وچ نشان کوئی نہیں شریعت وچ نہیں کہ کراں دی وت ہے بڑی مجبوری جی بڑی مجبوری ہے ملکہ کول بھی نہیں ٹرٹتی تے حاجیاں کول بھی نہیں ٹرٹتی نمازیاں کولو نہیں ٹرٹتی تبلیغیاں کولو نہیں ٹرٹتی دین دے دعوے دار ہاں میں مولوی ہاں ساڈے کول بھی نہیں ٹرٹتی لیکن ٹرٹے کہ اسی تو آپ جو کرنے والے ہوندے میں رسم تڑوامنی ہے تے تڑوامنی بھی اللہ دے نبی دے کولو وے میرے پیغمبر جے تساں ایتھے ہنج پیا دیو کہ بنسی فرمایا زوجنا کہا میرے پیغمبر تساں جے انج کریندے پیو تا میں اللہ عرشاں تو زینب دا نکاح تو سڈے نال کرا چھوڑا حضرت زینب رضی اللہ عنہ ازواج مطہرات دے حلقے چ بیٹھدیاں کئی باری بطور تحدیث بن نعمت دے طور تے آدی ہوندیاں عائشہ تونڈا نکاح تونڈے والد کروایا حفصہ تونڈا نکاح بھی تونڈے ابے کروایا فلانی تونڈا نکاح تونڈے رشتہ داراں کروایا میں نے اے فخر حاصل ہے کہ میرا اللہ دے نبی دے نال نکاح میرے رب نے کروایا عرشاں تے نکاح ہو گیا حضرت زینب رضی اللہ عنہ دا مکے وچ طوفان اٹھڑ گیا ویکھو جی ویکھو زید نو اپنا پتر بنا کے اج اس دی بیوی نال نکاح کیتی کھلوتا ہے جدوں بہوں شور شرابہ اٹھیا پروردگار عالم نے فرمایا اوے سنو لوگو ما کان محمد ابا احد من رجالکم میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم او والد نہیں نے ابے نہیں نے تواڈے وچوں من رجالکم کسی رجل دے کسی بالغ بندے دے باپ چھوٹے بچے تو اللہ دے نبی دے آئے حضرت زینب حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں طیب تے طاہر تے او قاسم تے عبداللہ او پتر ہے حضرت ماریا قبطیہ دے بچن چو ایک پتر اللہ نے دتا جس دا نام ہے ابراہیم او 17 مہینیاں دا فوت ہو گیا اللہ دے پیغمبر دے بیٹے تا چھوٹے چھوٹے ہے اے ابراہیم جس دن فوت ہو گیا اللہ دے پیغمبر نے فرمایا لو عاش ابراہیم اگر جیندہ رویا تے نبی دی صلاحیت اس دے اندر ہی نبوت دے درجے تے آ بن گیا ایک گل میں کرنا چاہتا ہوں ایک اس دے بارے فرمایا تے پھر ایک حضرت عمر رضی اللہ عنہ دے بارے فرمایا لو کان بعدی نبی لکان عمر اگر میرے بعد نبوت دا دروازہ بند نہ ہوندا تا میرے بعد اگر کوئی نبی بن سکدا ہے جس وچ نبوت والیاں صلاحیتاں موجود ہیں استعداد موجود ہے تا او کون ہے عمر نبی نہیں بن سکیا تے اے بن گیا کمال تا تسی دیکھو اتنے ہوں 2 چیزاں تسی سیانے بندے بیٹھے ہو ایک اپنے بچے دے بارے چاکھا تے ایک حضرت عمر دے بارے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیانے بندے بیٹھے ہو کدیں کوئی جاب نکل دی نا ویکنسی اس واسطے 2 شرطیں ہوندیاں ایک تا بندے دی عمر بھی پوری ہوئے
عمر گھٹ ہوئے تو بھرتی نہیں تھی سکتا. دعا یہ کہ وکنسی خالی بھی ہوئے. اگر اسامی خالی کوئی نہیں تو کئی بندے دی تقرری اس جگہ تے نہیں ہو سکتی. عمر بھی پوری ہوئے تے اسامی بھی خالی ہوئے. خالی ہوئے تو اس دی جگہ تے بندہ آ سکتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے انہاں دعا فرمانا دیں تکو تو میں سمجھا دیندا اللہ دے فضل نال. او چھوٹا ابراہیم او آ نہیں سکدا ہے اس واسطے کہ اس دی عمر کوئی نہیں. وہ چھوٹا ہے نا 40 سال نبوت واسطے عمر ہے. او عمر دے لحاظ نال لکھا او اس منصب تے نہیں آ سکدا. تے حضرت عمر اگرچہ کہ عمر پوری ہے صلاحیت بھی ہے وے عمر نبی تاں بنیا کہ نبوت دی سیٹ بھی تا خالی ہوئے آنا. اور سیٹ کوئی نہیں اس واسطے عمر بھی نبی کیوں نہیں بن سکیا؟ اس واسطے کہ نبوت دا محل تا مکمل ہو گیا. ہاں نبوت دی سیٹ رہی کوئی نہیں کہ عمر نو دتی بچے. ما کان محمد ابا احد من رجالکم تواڈے وچوں کسے رجل دے باپ نہیں نے. بات کون نے فرمایا ولکن رسول اللہ اے اللہ دے رسول نے اللہ پاک دے اگو فرمایا. اتھے نبی نہیں آکھیا رسول آکھیا. نبی عام ہوندا ہے تے رسول خاص ہوندا ہے. بات کہیں دھاڑے فرق انشاءاللہ عرض کرساں. ولکن رسول اللہ و خاتم النبیین اے میرے رسول نے رسول تا پہلے بھی آمدے رہے نے پر خاتم النبیین اے ہو جیا رسول ہے جس دے میں نبوت نو ختم کر دیتا ہے. مہر لا دیتی ہے مہر لگ گئی ہے. اگر خاتم بمانے مہر کیتا ونجے اس تے ہن مہر لگ گئی ہے. اے جویں ڈاک خانے تے پوسٹ آفس وچ بیندے راندے ہو او ڈاکیا سارے پجرات لیٹر بکساں چوں خط کڈھیندا ہے تے جو کچھ ہوندا ایک تھیلی ہوندی ہے اس تھیلی دے اندر چا رکھیندا بات اس نوں بند چا کریندا بات جس ویلے اس نوں بند کریندا بات ایک او کالی جئی لاگ ہوندی ہے اس دے وچ مہر چا لیندا بات مہر لا کے اس دے اُتے چا لیندا. اس دا کے مطلب ہوندا ہن اے پوسٹ آفس وچ مہر لگ گئی ہے. اے جڑی مہر لگی ہے ہن اے کے مطلب ہے اس دے اندروں نہ کوئی شے نکل سکدی ہے تے نہ کوئی کو سمجھ آئیے. ولکن رسول اللہ و خاتم النبیین اللہ پاک نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو جتھے بہت ساریاں ہور فضیلتاں عطا فرمائیاں نے حسن و جمال دے لحاظ نال کمال دے لحاظ نال احساناں دے لحاظ نال اخلاق دے لحاظ نال اے ساریاں خصوصی فضیلتاں نے. انہاں فضیلتاں وچوں ایک فضیلت میرے نبی دی ایوے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے امام الرسل بھی بنایا امام الانبیاء بھی بنایا خطیب الانبیاء بھی بنایا سید الاولین والآخرین بھی بنایا. انہاں فضیلتاں دے وچوں میرے پیغمبر دی ایک اہم تے خصوصی فضیلت ایوے کہ اللہ پاک نے خاتم النبیین میرے پیغمبر نو سارے پیغمبراں تو چھیکڑ تے بھیجے آئے آپ تے نبوت دا دروازہ جی تے اللہ جڑی شے بند کرے اس نو کوئی ہور کھول سکدا. وہ کانا کو دوں اکھیاں لا نہ اسود انسی تے نہ مسلمہ تے نہ مسلمہ پنجاب کوئی بھی نہیں کھول سکدا. اے میرے پیغمبر دی فضیلت ہے تے اس فضیلت وچ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی فضیلت نو دنیا دی کوئی طاقت چھین انشاءاللہ جیڑا چھنن دی کوشش کرے سی اے امت مسلمہ اس مسئلے تے مر مٹن واسطے تیار. اللہ من تے تہن عمل دی توفیق